او میں چڑھی چبارے عشق دے، او لے کے تیرا ناں، او پا دے خیر توں پیار دی۔ او پا نیانے ڈر گئے، او نیانے ڈر گئے۔ او بچے ڈر گئے۔ او بچے ڈر گئے۔ السلام علیکم ناظرین، میں اجمل سونی تے تسیں دیکھ رہے سجاد جانی آفیشل۔ ناظرین، اج میرے نال پچھانو ذرا ایدھر گاما۔ ناظرین، تہاڈی بھرپور فرمائش تے دوبارہ فیر اوہدے کول آئے آں پروگرام کرن واسطے، کیونکہ تہاڈیاں بہت محبتاں ملیاں گامے نوں تے سانوں وی۔ لیکن ناظرین، گاما تھوڑا جیہا پریشان لگ رہیا، کیونکہ میرے نال ہور وی بہت وڈے سنگر نیں کہ جنہاں نے پاکستان توں علاوہ باہرلے ملکاں چوں وی ادھارے پیسے لئے نیں، تے یعنی کہ فیصل صاحب۔ ہاں جی ناظرین، ایہہ تسیں دیکھ لیا، میوزک بہت اچھا وجا رہیا اور بڑی اچھی آواز لگ رہی اے ایہدی، کیونکہ آ نہیں رہی، اس لئی اچھی لگ رہی اے۔ تے اسیں چلدے ذرا گامے ہوناں نال۔ گاما جی، کی حال چال؟ A1 جی۔ طبیعت صحت ٹھیک اے تہاڈی؟ ہاں جی، A1۔ تسیں اپنا پروگرام پہلاں ویکھیا؟ ہاں جی، ماشاءاللہ جی، بہت اچھا ہویا۔ ایہہ کون اے جی؟ ایہہ تسیں ایہناں نوں جاندے نہیں؟ نہیں جی، نہیں۔ واقعی نہیں جاندے؟ نہیں جی، میں نہیں جاندا۔ گوگل تے سرچ کر۔ تسیں واقعی نہیں جاندے؟ نہیں بھا جی، میں نہیں جاندا۔ لو، تہانوں میں سچی دساں، ہاں جی۔ میں وی نہیں جاندا۔ سرکار، مینوں کون نہیں جاندا؟ دس فیر تعارف کرا اپنا۔ میرا کسے تعارف دا محتاج نہیں۔ ہاں، ایہہ کسے تعارف دا محتاج نہیں، لیکن ویسے محتاج ہی اے، کیونکہ اوہ تر نہیں ہوندا، ایہدی لت لتھی اے، لکڑ دی لوائی اے۔ لو جی گاما جی، تہاڈا پچھلا اک آئٹم سیگا جیہڑا تسیں مہندی صاحب نوں، ہاں، اک گانا سیگا کہ ترچھی ٹوپی والے۔ جی، جی۔ ٹھیک اے؟ جی۔ عوام نے اوہنوں کہیا کہ یار بہت کمال کیتا گانا اوہناں نے۔ تے اوہدے توں علاوہ وی تہانوں کوئی گانا آؤندا؟ ماشاءاللہ، بڑے گانے آندے۔ پکی گل آ؟ ہاں جی، ہاں جی۔ تے سانوں سناؤنا پسند کرو گے؟ جی بالکل جی، کیوں نہیں؟ فیصل صاحب، سن لئیے گانے ایہناں دے؟ سر، سانوں وی بہت آندے، ساڈے کول سن لو بھاویں۔ توں کتے ٹھہر جا، کہ تیرا آخری ساہ وا تیرا، تیرے کول سن لو۔ کی آندا جی ایہناں نوں بھائی، پچھو۔ کی آؤندا دسو تہانوں؟ بھائی، سب کچھ آندا۔ کی آؤندا کی تینوں؟ الف بے توں لے کے ABC تک سارا کچھ آندا سانوں۔ سانوں کیہڑی شے جیہڑی نہیں آندی؟ اللہ دا شکر، ہر بندہ سانوں گھر ملن آندا۔ او یار، اک منٹ فیصل، ساہ لے لے ذرا۔ اسیں اینا پینڈا کر کے سانوں کجھ سنن دے۔ سن لو، سن لو، سن لو۔ بھائی، تسیں کوئی آئٹم سناؤ، کوئی کیہڑی آئٹم تہانوں یاد اے کوئی؟ میڈم نور جہاں دی۔ میڈم نور جہاں دی؟ جی، جی۔ پکی گل اے؟ پکی گل۔ ناظرین، اسیں ذرا آہ گامے کول اک آئٹم سندے آں۔ او مائیک بھیجیو ذرا۔ لو ناظرین، میرے کول آ گیا مائیک تے میں پھڑاؤن لگا گامے نوں، تے گاما ایہدے چ کتکتاری، میرا مطلب اے کہ تہانوں گانا سنائے گا۔ گاما جی، پھڑو ذرا ایہنوں۔ اچھا، تہاڈے کول کوئی بغیر کوئی ساز سوز ہے نہیں تہاڈے کول؟ ہے جی، کیوں نہیں ہے؟ سر، تسیں دیکھو، فیصل صاحب، ایہہ اچھے سنگر دی نشانی، اوہ ساز نال لے کے آئے۔ تے تہانوں چمٹا وجاؤنا آؤندا؟ وجاؤ۔ سر، اوئے، ایداں بانسری وجائی دی آ۔ سر، ایہہ دو تن قسم دا وجدا، انج وی وجدا، انج وی وجدا، انج وی وجدا۔ ناظرین، ایہہ ہوندا سنگر۔ دیکھو تسیں، اوہنے چمٹا وجایا مختلف اینگلاں نال، مختلف طریقیاں نال۔ Very good singer. تہاڈا انسٹرومنٹ کتھے آ؟ کوئی طبلہ، باجا، گھاٹا وادھا تسیں کد نا ہے؟ ہے، بالکل۔ منگاؤ، منگاؤ۔ او میرا ساز لے کے آؤ بھئی۔ آہ جی، اوہدا ساز آ رہیا فیصل، تے ذہن چ رکھیں، ساز آؤنا ای اوہدا۔ ساز تے گھوڑیاں دا وی ہوندا۔ ساز اوہدا آ رہیا تے توں ذہن چ رکھیں، تیرے کول چمٹا ای آ اکلا۔ ساز آ گیا جی۔ ساز آ؟ ایہہ گانا توں ابال کے سناؤنا میں؟ تے وی پہلے آہ دیکھ لے، آہ ساز۔ بھا جی، مزہ آئے گا ایہدا۔ ایہدا؟ ہاں جی۔ خالی دا کی مزہ آؤنا؟ تے کچھ لیاؤ، کوئی پاؤ، کوئی بوٹی، دال چاول سٹو۔ انشاءاللہ تہانوں اونج ای مزہ آئے گا۔ پکی گل آ؟ ہاں جی۔ لو ناظرین، گاما کہندا بھئی تہانوں ایہدا ای مزہ آئے گا۔ سنائیے تہانوں وی بھا جی۔ اجازتاں ساڈے ولوں، جے باہر جا کے سنایا کسے۔ فیصل، کوئی عقل کر لے ہن، مسیں مسیں اگلا لبھا وا۔ چلو جی، چلو گاما جی۔ ہر ویلے نہ وگ اکھاں دیا پانیاں، ہر ویلے نہ وگ اکھاں دیا پانیاں، پہلے وی توں رولیاں نیں لکھاں انمانیاں، ہر ویلے نہ وگ۔ تر جان آوے میرا ڈبدا ای دل وے، آوے جدوں یاد تیری کلیجہ جاندا ہل وے۔ کتھوں آ پئیاں نیں جدائیاں رڑھ جانیاں، ہر ویلے نہ وگ اکھاں دیا پانیاں، ہر ویلے نہ۔ کیا بات، ویری گڈ۔ گڈ گاما جی، ویری گڈ۔ ٹھیک ای سیگا۔ ٹھیک سیگا کی؟ تینوں آؤندا ایداں دا ٹھیک سیگا۔ بھا جی، مینوں ایہہ توں کتے چنگے آندے ہیگے نیں، اسیں استاداں دے جنڈے ہوئے بندے آں اسیں۔ تیرے استاد دا کی ناں؟ ناں دسو۔ پچھو نا۔ استاد، اسیں آپ استاد آں بھا جی۔ کئی کہندے نیں بڑا استاد اے۔ تیرے کول کیسٹ آئی مارکیٹ چ؟ بھا جی، میریاں کنیاں کیسٹاں آئیاں نیں۔ کتھوں آئیاں؟ میریاں دو کیسٹاں کل نکلیاں، مینوں اس بندے تے شک آ۔ اوہ کہہ رہیا میری جیب چوں نکلیاں، میں اوہ نہیں کہہ رہیا۔ جیہڑیاں سٹوڈیو چ ریکارڈ ہوندیاں، اوہ وی کدی نہیں؟ نہیں بھا جی، اوہ نہیں کدے وی ہوئی۔ تے فیر تینوں کوئی گانا سنا مینوں توں وی۔ کیسا؟ آہا ہا، کیا بات ہے، ویری گڈ۔ لو جی ناظرین جی، ایتھے فیصل صاحب۔ اجے میں سنایا ای نہیں گا۔ نہیں سنایا توں؟ سنان لگا۔ اچھا، سناؤن لگا، ناظرین سنو۔ ہاں جی۔ کیا بات، تاڑی، تاڑی لا۔ او میں چڑھی چبارے عشق دے، میں چڑھی چبارے عشق دے، اج لے کے تیرا ناں۔ او مینوں پا دے خیر توں پیار دی، او مینوں پا دے خیر توں پیار دی، او پھڑ لے میری بانہہ، او میریا سوہنیا، چڑھی چبارے عشق دے۔ او تھیوا مندری دا تھیوا، او ست بھیناں بیوا، او اک بھین امریکا، او چڑھی چبارے عشق دے۔ تاڑی، تاڑی۔ نا، ناظرین، فیصل صاحب دا تسیں گانا کھلیا، ناظرین۔ بھائی سونی، ایہہ کیہڑا گانا ہویا یار؟ او بھراوا، ایہی گانا، اوہ کوئی چمٹا اس قسم دا اوہنے مارنا، تیرے مرا پا دینا مار کے، چپ کر جا۔ جیہڑا توں گایا، اوہ کیہڑا سیگا؟ فیصل صاحب، تاڑی لا، ویری گڈ۔ بھائی، استاداں دے جھنڈے وچ سارا کجھ آندا اے۔ سر لے دا سارا کجھ پتا سانوں۔ سر لے دا؟ ہاں۔ کنے سر ہوندے؟ کنے سر نیں، پچھو ذرا نا۔ سر 82 ہوندے۔ اوہنے مکان نمبر نہیں پچھیا، اوہنے سر پچھے وی کنے ہوندے۔ تے 82 ہوندے بھا جی، ہور کنے ہوندے؟ سونی بھائی، ست سر ہوندے نیں، 82 کدھر بنائے یار؟ اوہ کہہ رہیا سر ست ہوندے، توں کہندا 82 ہو رہے۔ بھا جی، ست سر ہوندے ایہناں دے نیں، ساڈے 82 سی۔ خاندانی مغل برادری نال میرا تعلق سی۔ جتھے بندہ جاوے، کوئی شے لے کے جاوے، 82، 83 سر ہونے چاہیدے۔ کی لے کے جاوے جاندا؟ فروٹ لے جاوے نال۔ کیہڑے گلوکار نوں لائک کردے تسیں؟ میں؟ ہاں، کیہڑا پسند آ گلوکار تینوں؟ تیفا برف والا۔ تیفا برف والا، ویسا، فیدا، فیجو، گول گپیاں والا، اوہ ماجھا قلفیاں والا، ایڈے سوہنے سنگر آ۔ ایہہ سارے تینوں پسند آ؟ ہاں بھائی۔ ایہناں نے توں ادھار کردا رہیا سارے، قلفیاں والے، برف والے، کریانے والے، اوہ توں جتیاں والے وی پا لے، جیہڑے تیری سیوا کر دین۔ او بھائی، اوہ بڑے وڈے لوک ہوئے نیں، اگلے گانا گا کے پوری پوری پیلی وڈھ دیندے سیگے۔ لا۔ او مرے، اگلے پوری پوری محفل لٹدے، توں پیلی وڈھاؤندے اوہناں کول۔ نہیں نہیں، اوہ پیلی وی نال نال وڈھدے سی نا، اپنے کم وی کردے ہیگے نیں نا۔ اچھا، تہاڈے استاد کون نیں جی؟ میرے جی سائیں ارشاد حسین شادی خان۔ حیات نیں جی اوہ؟ نہیں جی، پردہ کر گئے۔ تے تسیں ایتھے کی کرن ڈئے؟ تہاڈے استاد جی؟ میرے استاد جی میری اگلی کندھ کر گئے نیں۔ اوہ پڑدا نہیں اوئے، ہوندا پردہ، جیہڑا قضائے الٰہی نا ہے۔ ہاں جی۔ ہاں، اوہ۔ لو جی، عوام دی فرمائش تے گاما جی، اک گانا تسیں ہور سناؤ۔ ٹھیک اے جی۔ عوام کیہڑی بھا جی کہندی اے؟ یار، جیہڑی عوام کہندی، اوہناں دی گل کر رہیا میں۔ تینوں نہیں پتا کہندی؟ لو جی گاما جی، کیہڑا گانا سناؤ گے ہن تسیں؟ میں جی اپنے استاد ہوراں دی غزل سناواں گا تہانوں۔ ہاں جی۔ Very good. لو جی سناؤ۔ ناظرین، ایہہ غزل سندے گاما جی، ایہناں دے استاد دی غزل اے۔ ہن میرے کولوں بہت آندی اے۔ فیصل، کوئی عقل کر لے، سانوں اسیں کتے، کوئی عقل کر کوئی، عوام دیکھ رہی اے، توں کیہڑا بول رہی اے۔ سوری جی ساریاں نوں۔ تینوں پتا میں ایتھے کداں بیٹھا؟ کداں بیٹھا بھا جی؟ ساہ گھٹ کے۔ اللہ خیر۔ ہاں جی۔ ہن میرے کولوں نہیں او دکھ ہوندے سہن وے، وے جنے دکھ دتے مینوں، وے دتا کی او رہن وے، وے ہن میرے کولوں نہیں او دکھ ہوندے سہن وے۔ سجنا وے پیاریاں نوں چھڈ کے نہیں جائیدا، جے نہ نبھاؤنی ہووے لارا نہیں او لائی دا۔ وے اکھیاں دے ہنجو تینوں رو رو ایہو کہن وے، وے جنے دکھ دتے مینوں، وے دتا کی او رہن۔ وے ہن میرے کولوں نئیں او دکھ ہوندے سہن وے۔ کیا بات، ویری گڈ۔ ناظرین، تسی ایہہ وی گانا سنیا۔ ہن ناظرین، اک ہور مزے والی شے اے، توں ذرا غور کرنا وی ایہہ گاما تے ایدھر فیصل مرزا۔ ہاں جی، ایہناں کول میوزک دیکھو، کیسے کیسے نیں میوزیشن، اور آئٹماں کیہڑیاں کیہڑیاں، انسٹرومنٹس کیہڑے رکھے آ۔ آہ وی کچن والی آئٹم آ، چمٹا، روٹی لاؤ ایہدے چ، پانی ابالو، شکرقندی گرم کرو، یعنی کہ گھروں ای تیار ہو کے آئے سارے۔ ایہناں کول بہت بہت کی اے؟ بھا جی، ایہناں نے بھلا کیوں رکھیا؟ کیوں؟ ایہہ کسے ٹائم we ایہہ چ ڈب کے مر سکدے۔ سونی بھائی۔ ہاں جی، ہاں جی۔ ایہناں نے بھلا کیوں رکھیا؟ کیوں جی؟ ایہہ کسے وی نک پھڑ لیندے نیں۔ بھا جی، ایہہ نک پھڑن نئیں رکھیا۔ اچھا جی۔ ایہناں نوں تازہ گوشت کھان دا شوق آ۔ ماشاءاللہ۔ تے چھپڑ چوں چوہا پھڑدے ایہدے نال۔ اچھا، کوئی وقوعہ ایسا کدے تسی باہر کدے گاؤن گئے ہوو؟ ہاں جی، ہاں جی۔ میں جی اک ایہناں ورگا خان صاحب کوڑ آدمی، اوہدے پنڈ چلا گیا گاؤن۔ یار، خان صاحب وڈے ہوندے، میں تے مرزا واں یار۔ مرزا صاحب دے ورگا بندہ، اوتھے گاؤن گیا میں۔ اوہناں کول گاؤن گیا، اوہناں نوں گانا سنایا بہت اچھا، تے مینوں اوہناں نے 20 کلو آلو دے دتے۔ نذر کرتی؟ نذر کرتی۔ 20 کلو۔ میں 10 دن آ کے ہانڈی پکاؤندا رہیا اوہناں دی۔ میں ایہہ کجھ لبھنا ایتھے۔ فیصل، کوئی تیرا واقعہ کوئی سنا ذرا۔ بھا جی، کوئی اک ہووے تاں دساں۔ اچھا جی؟ ہاں جی بھا جی۔ اینے واقعہ؟ نئیں بھا جی، کوئی اک ہووے تاں دساں، کوئی وی نئیں اے۔ او مارو پرے، کوئی وی نئیں۔ میں کہیا کوئی اک ہووے تاں شاید بڑے واقعہ۔ بھائی سونی۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ میرے نال سرگم دے پلٹے کر لے گا خان صاحب؟ ایہہ؟ ہاں جی، مرزا صاحب۔ توں ایہنوں جاندا نئیں؟ نئیں جی، میں نئیں۔ اچھا، آپس دی گل اے، جاندا میں وی نئیں، اوہنوں میں پچھ لینا۔ اچھا فیصل صاحب۔ ہاں جی بھا جی۔ اوہ بندہ کہہ رہیا وی میرے نال پلٹے لا سکدا، میرے نال سرگم لا سکدا، میرے نال مقابلہ کرے گا ایہہ؟ بھا جی، لڑ لوے، اللہ خیر۔ او لڑنا نئیں اوئے، اوئے۔ نئیں او بھائی۔ ساہ لے، لڑ لا۔ اللہ رحم کرے، اسی قاتلاں دے دھی پتر۔ اوئے۔ میں تے اودوں توں گانے آں جدوں میرے والد صاحب نے بندہ ماریا، اس توں بعد میں گلوکاری شروع کرتی۔ اوئے ابالو رچھ ہوندا، سن لے اک منٹ، ٹھہر، اک منٹ۔ اوہ پلٹے نئیں جیہڑے استاد لوک آپس وچ پلٹے کردے ہوندے آ۔ اوہ۔ اچھا۔ آؤندے تینوں کدی پلٹے اوہ؟ کدی کتوں آئے ہون، کتے پنڈوں، کتے شہروں؟ اوہ میری امی بناندی سی الٹے پلٹے۔ اوئے الٹے پلٹے، اوہ سنگنگ والے الٹے پلٹے۔ ہن بسترا کرا، الٹے پلٹے سنگر جیہڑے لاؤندے ہوندے آ آوازاں۔ آ را را۔ آہو، اوہنے میں تیرے سامنے گایا نئیں؟ لؤ جی، رولا ای کوئی نئیں۔ کرے گا جی۔ میں کہنا اس قسم دا پلٹا لائے گا، الٹ پلٹ کر دے گا۔ ناظرین، پلٹے شروع ہون لگے آ تے بوہے بند کر لو، باریاں کھول لو تے پلٹے ہون لگے۔ سارے۔ ہن میں انج کہنا وا جس طرح ہے کہ ایہہ مقابلہ اے۔ ایہہ مقابلہ۔ چل ٹھیک آ، کر لینے آں، چل۔ چل بئی۔ سارے۔ سارے۔ گاما۔ مسٹر گاما۔ پانی۔ پانی، واٹر۔ پا دھا نی سا۔ That's all. پلٹے کر رہے جی۔ ہور میں الٹیاں کر رہیا، پلٹے ای، ہور کی؟ اپنا سناؤ کوئی پلٹا۔ ہاں، توں سنا جداں توں کہنا وا۔ او سارے گا ما پا دھا نی سا، نی سا پا ما گا رے سا۔ اوئے۔ شاباش فیصل، شاباش، تاڑی لا دے۔ او مینوں پار لگا دے وے پتیلیا، مینوں تاں تیریاں کردی۔ او گھڑیا کہندی آ۔ ساڈے کول پتیلا وے۔ توں الٹے پلٹے بنا لینا؟ ہاں جی، بنا لینے۔ کداں بناؤنا توں؟ بڑے سوہنے بنائی دے۔ اچھا جی۔ ہاں جی، گھر پئے نیں اوہ۔ لیا کے وکھا۔ تسی اپنے وکھاؤ الٹے پلٹے۔ الٹے پلٹے میں فیصل، تیرے کول الٹے پلٹے کتھے آ؟ بھا جی، سارا کجھ ہیگا، اللہ دا شکر اے، جتھے مرضی یعنی کہ آ کے پچھ لو، گھر پئے ہیگے نیں میرے کول۔ کنے کو تیرے کول الٹے پلٹے؟ بھا جی، ٹرنک بھریا پیا۔ لے، میں ادھی گڈی لوائی الٹے پلٹیاں دی۔ تے کوئی ٹرنک اے۔ سونی بھائی۔ ہاں جی، ہاں جی۔ ایہدا کوئی شاگرد ہے؟ ایہدے؟ ہاں جی۔ ایہدے خدا دے بندے شاگرد؟ ہنے پچھ لینے، تیرا کوئی شاگرد ہے؟ میرے؟ ہاں۔ بھا جی، کافی شاگرد اے۔ کنے شاگرد تیرے؟ ادھی تحصیل بھری پئی اے۔ تیری؟ ہاں۔ پانی نال؟ نئیں نئیں، شاگرداں نال بھا جی۔ کی کردے تیرے شاگرد؟ شاگرد بھا جی اپنے اک تقریباً ادھے کو لوماں تے ہوندے۔ او توں سنگر ایں۔ اچھا۔ ہاں۔ تے اوہناں نوں میں باوناں بھرنیاں سکھائیاں۔ بھا جی، اوہ باہر ہوندے سارے ای۔ گھروں باہر؟ آہو بھا جی۔ اچھا، تیرا کوئی شاگرد؟ ہاں جی، الحمدللہ جی۔ اوہ کی کردا؟ اوہ وی کتے باوناں ای وٹدا وا؟ نئیں جی نئیں، اوہ گلوکار اے جیویں اسی۔ اوہ کتے ہے ایس ٹائم پاکستان چ؟ موجود نیں، اپنے کول نیں۔ کتھے نیں؟ نئیں، ایتھے نئیں جی، پرے۔ کتھے سی، کتھے آ؟ شاگرد اے بھائی جان، میں چوہا نئیں رکھیا۔ اچھا۔ شاگرد نیں۔ تے تسی کی رکھنا چوہا؟ کتھے شاگرد؟ بلاؤ۔ شاگرد۔ لا شاگرد۔ او بھائی شاگرد۔ ایہہ جی اپنا، ایہہ بچہ شاگرد۔ جا پت اوئے، ایہدے شاگرد نوں بلا کے لیا۔ ایہہ شاگرد اے جی اپنا۔ ایہہ تیرا شاگرد اے؟ ہاں جی، ایتھے بیٹھ۔ تے آہ بچے دا کی نکلیا؟ دم دم کراؤنا سی، کی اے؟ نئیں نئیں بھا جی، بٹن فیشن ہیگے نیں۔ بٹن؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بابو، کی ناں تیرا؟ شرافت علی۔ شرافت علی، ناں ای وڈا، ویری گڈ۔ ایہہ تیرے کی لگدے نیں؟ استاد۔ تیرے استاد لگدے نیں؟ ہاں جی۔ مینوں زہر لگدے نیں۔ فیصل کو عقل کر جا۔ اچھا، تیرے استاد نیں؟ ہاں جی۔ او بیٹے، توں کتے استاد پھڑن نالوں کتے کسے دی بانہہ پھڑ لیندا، اوہ چنگا سی۔ میں ہجے وی تیار آں، ایدھر میرے ول آ جا پتر، میں فیصل کول جگہ ہیگی آ، ایہدے کول شاگرد لگ جا۔ 2-3 گھنٹے چ تینوں میں گانا سکھا دوں گا۔ اچھا، تیرے استاد نے کجھ سکھایا وی اے تینوں؟ ہاں جی۔ کی سکھایا تینوں؟ گانا۔ کھانا سکھایا؟ گانا۔ گانا سکھایا۔ تے گانا کیہڑا سنائیں گا توں؟ اکھاں نہ چرا۔ آ لے پھڑ فیر مائیک۔ لو ناظرین، شرافت علی آ گیا میدان چ، کہندا اکھاں نہ چرا، سدھا ای اندر آ۔ ایداں؟ کہندا ہاں۔ ایہہ نال تسیں ترکڑ دھن وی کرو گے؟ ہاں جی، ہاں جی۔ لو ناظرین، نال دیگچہ وی وجے گا تے گانا وی۔ چمٹا وی نال۔ چمٹا وی وجے گا۔ سونی بھائی، ایہناں نوں کہو ساڈے استاد شاگرد دے وچ کوئی حرکت نہ کرن۔ فیصل، تیرا کم کوئی نئیں، توں وچوں چمٹا نئیں وجاؤنا، کیونکہ بچہ بہت دوروں آیا وا۔ اوہدی جتی مینوں دس رہی بہت گھٹا چڑھیا وا جتی اتے۔ لو جی، اوہنے منہ پرلے پاسے نوں کر لیا چمٹے دا۔ ہاں وی دوستا، 1، 2، 3، آ۔ اکھاں نہ چرا، دل نہ دکھا، اکھاں نہ چرا، دل نہ دکھا۔ اسیں تیرے دیوانے آں، اسیں تیرے دیوانے آں، سانوں روگ تے نہ لا۔ اکھاں نہ چرا، تیرے نال پیار پایا لا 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 لا۔ چھڈ کے جہان میں تیرے نال پیار پایا لا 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 لا۔ چھڈ کے جہان میں، توں تے میرا توڑیا بھر کے ایمان وے۔ تیرے پچھے ساڈی ہو گئی اے ساری زندگی تباہ۔ اکھاں نہ چرا، دل نہ دکھا۔ واہ! لو ناظرین، شاگرد دی آواز سن کے دل خوش ہو گیا، یقین کرو۔ تے ہن میرا دل ایہہ کردا وی ایہناں نوں میں دوواں نوں کتے منڈی 500 روپے دا ویچ آواں۔ 450 میرا لایا سی نا۔ یعنی کہ تینوں 50 دا لگدا؟ 50 وی بھائی۔ ایہہ گاما سنگر آ، کتے بھانڈے دھون والا صابن نئیں۔ ناظرین، آہ تسیں بچے نوں سن لیا تے دل خوش ہو گیا میرا۔ اودوں تاں میں بجھیا بیٹھا سی۔ آہ کھبے تے سجے دیکھ لو، ایدھر بنھیا کی آ تے ایدھر منھیا کی آ، ہیں؟ مینوں سمجھ نئیں آ رہی، میں گھمن گھیری چ پھس گیا سی۔ آہ بچے نے آ کے تھوڑی طبیعت فریش کیتی اے۔ ریاض کیتا کدی زندگی چ؟ بھائی، میں تے مشتاق وی نال کیتا۔ میرے ابو مشتاق دے گئے سی، اندر گئے سی، اوہنوں ای ماریا سی۔ او مرے، میں ریاضت کہنا جیہڑی خان صاحب لوک کردے آ۔ اچھا، اچھا، اوہ ہاں۔ الاپ ٹائپ۔ اچھا، مینوں ایہہ دس، تیرا وی کوئی شاگرد ہے؟ بھاجی، کنے ای ہے، ہن نئیں رابطے چ بھاجی، کوئی وی نئیں بلاندا مینوں۔ توں ساریاں نوں فون لے دے سستے سستے ساریاں نوں، تاکہ تیرے نال رابطے چ رہن۔ نئیں بھاجی۔ کوئی ایتھے اک تیرا شاگرد توں نال وی لے کے آیا سی، اوہ کتھے آ؟ بھاجی، اوہ پتہ نئیں، مینوں کہندا جی، استاد جی، میں 2 منٹ چ آیا تے 2.5 گھنٹے ہو گئے۔ اینا ادب کردا۔ یعنی کہ اینا ادب کردا؟ ہاں جی بھاجی، بہت میری سیوا کردا، اللہ اوہدی زندگی کرے۔ اک دن میں اوہدے کول پانی منگیا۔ اچھا۔ تے سیوا کردا، مینوں کہندا، استاد جی، آپے ای پی لو۔ اچھا، یعنی کہ اینا فرمانبردار؟ بہت فرمانبردار۔ اوہ تینوں گھٹ دا نہ پتہ وی ہے؟ بھاجی، بالکل، اک دن میرا گلا گھٹن لگا سیگا۔ اوہ گلا نئیں، میں ویسے جداں استاداں نوں دباؤندے نئیں بھاجی، اوہ تاں کدے وی نئیں۔ ایداں نئیں کردا؟ نئیں بھاجی، کدے وی نئیں۔ اچھا جی۔ بالکل بھاجی۔ تہاڈی سیوا ایتھوں کرا دی اے، نال ہے ایس ایچ او آیا میرے تعلق والا۔ نئیں بھاجی۔ ہیں؟ اوہ ویکھو کنی عمر اے، آ ای گیا سی۔ ہے آ رہیا؟ ہاں جی، اوہ ویکھو آن ڈیا ٹریا۔ اچھا، اوئے ہوئے ہوئے۔ آ جا پتر، آ جا، آ جا، آ جا وی آ جا۔ جھنڈا روشن کر دے۔ کیا بات۔ ایہہ ہوندا ادب، دنیا توں سب توں مختلف شاگرد۔ اچھا جی۔ لوک گوڈیاں نوں ہتھ لاندے، ایہنے آ کے میرے کناں نوں ہتھ لایا۔ اوہ شاگرد سچا۔ بالکل بھائی۔ تہاڈا منہ ای گوڈے ورگا۔ اوہ پتر، انا دا مسئلہ ای، اوہنے بہت بولیا ای مینوں۔ کوئی گل نئیں استاد جی، جے تسیں وڈیاں دی عزت نئیں بنائی تے سرکار اسیں تہاڈی کتھے عزت بنا سکدے؟ تہاڈے نال ای آں جی۔ ہاں، ایہہ دیکھیا قابل شاگرد آیا۔ ایہہ تہاڈا ناں کی اے؟ میرا ناں جی بشیر۔ اچھا، بشیر صاحب۔ ہاں جی۔ ایہہ تہاڈے استاد ہوراں نے تہانوں کی سکھایا؟ استاد ہوراں نے بہت کجھ سکھایا جی۔ اچھا، کی سکھایا؟ من لینی مراد پتر، من لینی مراد۔ کیا بات۔ استاد ہوراں نے سکھایا جی۔ ہاں۔ دس دیواں جی؟ بالکل، دس فیر۔ ایہہ قابل بچہ دیکھ لو ناظرین، استاد کول اعجاز تلہی بھئی استاد جی میں دسدا، ایہہ قابل شاگرداں چ کی سکھایا؟ استاد ہوراں دسیا، پت جتی کداں پاؤنی اے؟ ہاں جی بھا جی، پہلے سجا پیر پاؤنا، فیر کھبا پیر، بس میرا پتر ہو گئی۔ نہیں استاد جی، لو جداں تسیں دسیا اوداں ای دسنا۔ کداں میں؟ اک منٹ ٹھہر جا بھائی فیصل، تے ہاں، کداں دسیا جی؟ اوہ پروہنے دا منہ پاسے ہووے، جتی چک تے جھولے چ پا تے اودھر نوں جا۔ بالکل پتر، میں تیرے پیسے دینے، میں تیرے ہتھ بنھ کے دؤں گا۔ نہیں استاد جی، اوداں تسیں دینے ای نہیں۔ بھا جی، میں دے دؤں گا، توں۔ اچھا، ہور تسیں استاد ہوراں نے تہانوں کی دسیا؟ آہ کتے چول ونڈی دے ہون، اوہ دو واری کداں لینے۔ ایہہ تہانوں استاد ہوراں نے دسیا؟ ہاں جی۔ Very good. فیر جی کتے سائیکل کسے دا کھلوتا ہووے، ہاں، تے بندہ اندر وڑیا ہووے تے چکنا کداں؟ نہیں میرا پتر، میں تینوں کہیا ای نہیں میں مارنا۔ چکنا کداں، ریڑھ کے لجانا سی، آہ میں کہیا سی تینوں۔ استاد جی، تسیں کہیا سی جے اوہدا اک چکا نہ ہووے نال۔ میں تینوں کہن ڈیا، میرا پتر، بس کر جا۔ کدی ایسا ہویا بھئی تسیں استاد ہوراں نال اکٹھے کتے پروگرام تے گئے؟ بہت دفعہ جی، بہت دفعہ۔ کوئی وقوعہ دسو، کوئی اچھا پروگرام جتھے تہاڈا لگا ہووے۔ لو، استاد ہوراں نوں چھوٹے گوشت کھان دا بڑا شوق اے۔ ہاں۔ ایہہ پروہنے جاندے کتے، ایہہ لیلا گیا، پچھوں بو بو ہوندی اے۔ چل میرا پتر، چل آ، میں تینوں 500 تیرے دواں۔ نہیں استاد جی، میں ککڑ والی وی دسن ڈیا۔ تینوں میں کہن ڈیا۔ اک منٹ، گل سن لے، ککڑ والا کی رولا؟ ککڑ نوں میں کی کیتا؟ ککڑ جی۔ اوہ تے پھڑیا ای نہیں سی گیا، چھت تے چڑھ گیا سیگا۔ لو جی، اوہ لاڑے دے سر توں جیہڑا وارن ڈئے سیگے، تسیں کہیا پت اپنے گھر ای آوے، پاسے نہ جاوے۔ اچھا۔ ہاں۔ چل میرا پتر، آ تینوں میں پیسے دواں۔ اک جگہ۔ آ جا، اٹھ جا۔ دس تاں لین۔ اوئے اٹھ جا، تینوں میں کہن ڈیا۔ بڑی دوروں بھائی آیا ویکھو۔ ناظرین، فیصل تے اپنے شاگرد نوں لے گیا، کیونکہ اوہنے فیصل دیاں ساریاں آئٹماں دسیاں بھئی میرے استاد بہت اچھے نیں کہ جتھے وی گئے نیں، کتوں چارجر چک لیا، کیلکولیٹر چک لیا، کلاک لاہ کے بیگ چ پا لیا۔ تے میرے نال رہ گئے نیں صرف دو قابل آدمی، گاما تے اوہدا شاگرد شرافت۔ ناظرین، تسیں گامے دی سنگنگ سنی، مینوں تے بہت مزہ آیا تے تہانوں وی آیا کہ نہیں، ایہہ تسیں کمنٹس چ دسنا۔ اچھا ناظرین، اسیں کوئی گل اگر کسے دوست نوں کردے آں نا، تاں جسٹ فار فن ہوندی اے، اوہ تہاڈے واسطے ہوندی اے، کوئی دل آزاری کسے دی نہیں ہوندی، ٹھیک اے؟ جسٹ ہوندا بھئی دوستانہ ماحول ہوندا، اس لئی کر دئی دی اے۔ تے انشاءاللہ تہاڈے نال دوبارہ ملاقات ہوئے گی۔ دیکھدے رہنا سجاد جانی آفیشل۔ تے ساڈا اک ناظرین فیس بک پیج اے سجاد جانی کامیڈی، اوہنوں وی لائک کرنا تے اپنا بہت خیال رکھنا۔ انشاءاللہ اگلے پروگرام چ تہاڈے نال فیر ملاقات ہوئے گی۔ اللہ حافظ۔